اور یہ ایڈیاں وڈیاں جنتا نے میں دا تذکرہ کرنا شروع کر دے ہاں اللہ اکبر کبیرہ آؤ نہ سنیا جے رب دا قرآن اللہ فرما یہ جنت ملنی کنوں ہے ہوں اینڈ تے گل کر لیے 10-15 منٹ رہ گئے جنت بولو ملنی کنہ لوکاں نوں ہے جنت کنہ لوکاں نوں ہے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گئے جنت دے اندر تے ویکھیا جنت دے اندر آواز پئی ہوندی ہے جنت وچ آواز آ رہی ہے آقا فرماتے ہیں جبریل سونے جی محبوب جی میں تو دوویں جان دے تیسرے کدے پیر دا کھڑکا پیا ہوندا ہے تیسرا بندہ کون ہے سونے ہو تہاڈا بلال ہے جڑا چلدا زمین تے وے پیراں دا کھڑکا رب دی جنت وچ آ رہا ہے رب دی جنت ادھر میرے آقا واپس تشریف لے آئے توجہ کرنا میرے آقا واپس جمعۃ الوداع توجہ دے نال سنیا جدرا جمعۃ میرے آقا فرماندے نے بلال میں تیرے پیراں دی آواز سنی ہے جنت وچ کی کرنا ہے عمل کی ہے بلال آندے نے سونے ہو میرا جدوں بھی وضو خراب ہو جاندہ ہے میرا جدوں بھی وضو ٹوٹ جاندہ ہے میں وضو تازہ کر کے 2 رکعت نفل ادا کر لینا دسنا ہے چاہنا کہ جنت رب نے ستیاں پہ ایویں نہیں دے چھڑنی کچھ کرنا پڑے گا بلال ورگے کردار تے عمل کرنے پہن گے رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج رب دیاں جنتا دی سیر پہ کر دینے جنت دے ایک محل دے وچوں اللہ دے قرآن دیاں تلاوتاں دی آواز پہ ہوندی ہے میرے آقا فرماندے نے جبریل رب دیاں جنتاں تے جنتاں دے وچوں قرآن دیاں آوازاں کون خوش نصیب ہے تے جبریل کہندے نے اے تہاڈا صحابی ہے جنہاں نام ہے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ تے آقا فرماندے نے جبریل سونے ہاں ایدی کی وجہ ہے اجے تے او فوت نہیں ہویا اجے تے میرے مدینے میں چاہیے میرا صحابی ہے میرے کول ہے میرے تو بعد کوئی کام تے نہیں بن گیا نہیں سونے ہو جے حیات ہے مدینے دے اندر ہے تے او دی آواز رب دیا جنتاں وچ آ رہی ہے میرے آقا فرماندے نے جبریل ایدی کی وجہ ہے تے جبریل آندے نے سونے ہو اے ثابت بن قیس اپنے ماپیاں دا تابعدار بندہ ہے جوانو دنیا نہیں رہنی دنیا مک جانی ہے جے چاہتے ہو کہ جنت رب دی لینی ہے رب نو بھی راضی کرو ماپیاں نو بھی راضی کرو توجہ کرنا ذرا اے آخری جمعہ جمعۃ الوداع جمعۃ المبارک رمضان دا آخری جمعہ تے پتہ نہیں اس جمعے تو بعد اگلے رمضان تک ساڈے وچوں کیڑے بندے دے آخری گھڑیاں آ جانیاں نے آخری ویلے اگلا رمضان نصیب ہونا کہ نہیں ہونا رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا مدنی کریم علیہ السلام نے دیکھا ایک پاس ہونا ادھر بڑی سوڑی خوشبو جنت دے محل وچوں آ رہی ہے آقا فرماتے جبریل اے کدا محل ہے ہائے ہائے تے میرے جبریل نے عرضہ کیتیاں سونے ہو اے فرعون دی بیٹی نو کدی کرنے والی مائی ماشتہ دے نام تے بی بی مشہور ہوئی ہے اے او دا محل ہے جنت دے اندر اے او دا محل ہے اگے گئے میرے آقا پھر ایک ویکھیا محل بڑا خوبصورت بڑا پیارا محل ہے اللہ اکبر کبیرہ بڑیاں خوشبوواں بڑے ہلے آ رہے ہیں آقا فرماندے نے جبریل اے کیدا مکان ہے آئے ہائے کیدا مکان ہے تے قرآن سنیا جے ذرا قرآن سنیا جے اللہ فرماندے نے وَمَثَلُ الَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ جبریل عقیدہ محل تے جبریل نے دسیا سونے ہو دنیا تے ایک بادشاہ گزرے ہیں جنہیں خدائی دا دعویٰ کیتا سی او دی بی بی نے موسیٰ نبی دا کلمہ پڑھ لے آئے اس بی بی دا نام آسیہ ہے اس بی بی آسیہ دا اے محل جنت اندر اینو ملی ہے جنت اینو جنت دا محل ملے ہے رب دی توحید دی خاطر مارا کھان دی وجہ تو توحید دے قائم رہیے حضرات توجہ کر دے جانا اے اللہ جنت دا محل کنہ نو عطا فرمانا ہے جنت اللہ نے کنہ نو عطا کرنی ہے آئیدہ غور کردہ جائیدہ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمانے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ
کیا دے ہو والے من، ترجمے دے غور کرنا، والے من، اور اس کے لیے جو، والے من اس کے لیے جو خوفا ڈر گیا، والے من خوفا مقام رب ہی جنت، جیڑا بندہ صحیح معنی دے اندر اپنے اللہ دے کولوں ڈر جائے گا، اللہ ایک نہیں دو دو جنتاں عطا فرما دے گا، ایک نہیں دو دو جنتاں۔ والے من خوفا، قرآن سنتا جائے ذرا، والے من خوفا مقام ربہ جنتان فبأی آلاء ربکما تکذبان ذواتا افنان فبأی آلاء ربکما تکذبان فیہما عینان تجریان فبأی آلاء ربکما تکذبان فیہما من کل فاکہۃ زوجان فبأی آلاء ربکما تکذبان۔ میرے اللہ نے فرمایا کنے جنتاں نے، متکئین علی فرش بطائن من استبرق وجنى الجنتین دان فبأی آلاء ربکما تکذبان فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان فبأی آلاء ربکما تکذبان کأنہن الیاقوت والمرجان فبأی آلاء ربکما تکذبان هل جزاء الإحسان إلا الإحسان۔ اللہ کریم اعلان فرماندے نے او شاخہ والیاں جنتاں ہون گیاں، انہاں دے چشمے چلدے ہون گے، پہلا نہراں دا تسی تذکرہ سن چکے ہو، او جنتاں ہون گیاں، ہر قسم دے پھل میویاں دے جوڑے جوڑے ہون گے، او جنتاں ایسا ہون گیاں کہ اللہ نے اوتے جڑا تیرے تھلے بستر دینا ہے او بھی ریشم دا ہوے گا، جدے نال ٹیک لگانی ہے تکیہ بھی ریشم دا ہوے گا، جڑا لحاف تے لینا ہے او بھی ریشم دا ہوے گا۔ اللہ اکبر، جیڑا تینوں لباس میرے اللہ عطا فرمانا ہے او بھی تے ریشم دا ہوے گا۔ حدیث پاک دے اعتبار دے لال جیڑے پلنگ دے تو لیٹیا ہوے گا او اللہ سونے دیاں تاراں دا اڑیا ہویا پلنگ ہوے گا۔ جیڑا پلنگ تینوں اللہ نے عطا فرمانا ہے او دو دو جنتاں میرے اللہ نے عطا کرنی ہے، تے اونا جنتاں نو جیڑیاں لگیاں اٹھاں نے نا اے تیرے دنیا دے اینا پٹھیاں دی اٹھاں نے لگیاں ہون گیا، او تے دنیا دا کوئی سنگ مرمر نہیں ہوئے گا بلکہ سونے تے چاندی دی اٹھاں دے نال او میرے مالک نے رب دی جنتاں دے وچ مقام تے بلڈنگاں محل میرے اللہ بنائے ہوئے نے، اور او تے گارا کستوری دا بنیا، گارا کستوری دا بنیا ہویا، اتنا میرے رب دا جنت دا محل ہے، اے میں پہلا عرض کر چکیا۔ اللہ اکبر کبیرہ، میرے مالک نے اس انداز دے نال، لیکن ایتھے گل نہیں جے مکا دیتی، ایتھے والمن خاف مقام ربی ہی جنتان، جو ڈر گیا اس کے لیے دو دو جنتیں۔ ہون اگلی گل سنیا جے، اللہ فرماندے نے وَمِن دُونِهِمَا جَنَّتَانِ، جو ہور ڈر جائیں گا دو بھی دیاں گا، دو دے نال میں دو ہور عطا کر دیواں گا۔ سورہ رحمان سندا جا، پڑھدا جا، وَمِن دُونِهِمَا جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مُدْحَمَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ
فیہما عینان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان۔ اللہ فرماندے نے میں پھل میوے بھی عطا کرانگا، اللہ فرماندے نے میں کھجوراں بھی دیاں گا، اللہ فرماندے نے میں انار انگور بھی عطا کر دیاں گا۔ میرے رب نے جنت دے اندر کی کچھ عطا کرنے میرے مالک نے ہر شے بیان فرما دیتی ہے۔ اور آؤں سنیا جے دوسرے مقام تے اللہ فرماندے نے والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب وأباریق وکأس من معین۔ اللہ تیرا قرآن پہ پڑھنے آخری جمعہ رمضان المبارک دا میرے مالکہ شرمندیاں نہ کری، ممبر تے بیٹھا تیرا گناہگار بندہ دعا پہ کر دے قرآن دی برکت نال رمضان دی برکت نال اللہ معاف کر دیں اپنی جنت عطا فرما دے بھی۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ، اسی پڑھ دے رہیے قرآن اللہ، اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ، ساڑے کل گناہ معاف کری، آمین کہہ دے ساڑے کل اللہ جتنا میرا مجمع اور ٹوٹیاں تک نظر آ رہے ہیں اوپر خواتین تیریاں بندیاں اللہ کل گناہ معاف کری، کالا عمل نامہ بدیاں والا صاف کری، تیرے بندے پلن ہارے آخر انسان اللہ، اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ، اللہ گل کیڑی ہے مرد جانے، اللہ موت تے آئی جائے گی، اللہ موت تے آئی جانی ہے، جے تیرا قرآن پڑھ دیا موت آ جائے اے جے تو اور موت بہتر کیڑی ہو سکتی ہے، اللہ نماز پڑھ دیا سجدے دی حالت تے موت آ جائے اے دے نالو چنگی موت کیڑی ہو سکتی ہے، ویچ قبر ہنیری رات اللہ اللہ کلیا پیڑے پیو بھی نہیں اللہ ماں بھی نہیں، قبر دے اندر اللہ تیاں پتر تے پینا پرا بھی نہیں، اور کوئی سنگی ساتھی بیوی بھی نہیں، اللہ کلیا ہی ہونے تے زندگی دا حساب تے جو کیتا